الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات
سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار ہمیشہ اس انسان دی قدر ہے جس انسان دے اندر صلہ رحمی دا پہلو ہے، ہمیشہ اس انسان دی قیمت ہے کہ جس انسان دے اندر رشتہ داری جوڑن دا حوصلہ ہے، تعلقات نو بحال کرن دا، جوڑن دا، برداشت کرن دا حوصلہ ہے، جس بندے دے اندر صلہ رحمی نہیں، جس بندے دے اندر حوصلہ نہیں، جس بندے دے اندر رشتہ داری جوڑن والا مادہ نہیں، تعلقات نو جوڑن والا حوصلہ نہیں، وہ بندہ اپنی قدر و قیمت کھو بیٹھتا ہے۔ کیوں؟ کہ جس بندے دے نال رشتہ دار جوڑ کے رہندے نے وہ پھر ایک پاور فل آدمی ہوندا ہے۔ او دی مثال میں تہاڈے سامنے رکھن لگا، فروٹ دی دکان تے چلے جاؤ، اس دکان تو جا کے انگوراں دے گچھے دا ریٹ پوچھنا، دکاندار کہے گا کہ اے جڑے انگور نے نا، جڑے خوشے دے نال گچھے دے نال جڑے نے، انہاں دی قیمت ہے 200 روپے کلو، اور کچھ ایسے بھی انگور ہوں گے اسے دکان تے اسے جگہ تے انج نیچے ٹوکری دے اندر یا کہہ لو کہ کوئی چھاپی دے اندر پے ہوں گے، مگر وہ گچھے دی حالت اندر نہیں، ایک ایک دانے دی حالت اندر ہون گے۔ پوچھیا جائے بھائی اینا دی کیا قیمت ہے؟ وہ کہے گا کہ اینا دی قیمت 100 روپے کلو ہون گے۔ وجہ کی ہے او بھی انگور نے، ہے اے بھی انگور نے، ہے جو نسل دے او انگور نے، اوہی نسل دے اے انگور نے، جو ذائقہ انہاں دے اوہی ذائقہ انہاں دے۔ 100 روپیہ قیمت کم کیوں ہو گئی ہے؟ او اس وجہ تو ہوئی ہے او اس طرح کٹھے جڑ کے نے، اور اے تنہا ہے۔ پتہ چلیا کہ جڑا اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کر دے، جڑ کے رہن دے، تعلقات پیدا کر کے رہن دے، معاشرے اندر او دی اہمیت بڑی زیادہ ہوندی ہے۔ صلہ رحمی دی اہمیت و فضیلت بہت زیادہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، بنی اسرائیل دی قوم دا ایک بندہ ہے، ایک ہفتہ گزرن تو بعد، 2 ہفتے گزرن تو بعد، چند دن گزرن تو بعد سفر کر دے، دور دراز دا سفر کرن تو بعد اپنے ایک دوست نو ملن جاندا ہے۔ اے جڑا او دا عمل ہے نا کئی سالاں تو چل رہا ہے، تے خالق کائنات پھر اپنے بندیاں نو کدی کدی آزما بھی لیندے نے۔ آیا کہ اس بندے دے دل اندر کوئی کھوٹ تے نہیں، اے دے دل اندر کوئی منافقت تے نہیں؟ ویسے تے اللہ تعالی
مگر آزمانا میرے اللہ تعالی دی قدرت ہے۔ اے بندہ اپنی روٹین دے مطابق اپنے معمول دے مطابق اپنے گھروں نکلے تے چلدا چلدا جا رہے، سفر کر رہے، اللہ تعالی نے فرشتے نو بھیجے انسانی شکل اندر۔ اے فرشتہ رستے اندر آ کے کھڑا ہو گئے اور کھڑا ہون تو بعد اس بندے نو سوال کر دے کہ جس اپنے تو دوست نو ملن جا رہے ہیں، کوئی لالچ تینوں، کوئی طمع تینوں، کوئی مقصد تینوں، اے پکھا بند کر دو، کوئی مقصد تینوں، کسی قسم دی کوئی پرابلم، تے اس بندے نے کی کیا ہے؟ اے سننا ذرا، اس بندے نے کیا ہے؟ من احبا للہ و ابغض للہ، میں اس بندے دے نال تعلق جوڑے ہے، میں اس بندے دے نال صلہ رحمی کرنا وا، میں اس بندے نو اپنا رشتہ دار سمجھے ہے۔ من احبا للہ، اللہ تعالی نو راضی کرن واسطے، اللہ دی رضا بندی واسطے میں اس بندے دے نال پیار، اس بندے دے نال صلہ رحمی کرنا۔ تے جدوں نے اپنی زبان تو اے الفاظ کے تے پھر اللہ تعالی نے فرمایا اے میرے فرشتے اس بندے نو پیغام دے دے کہ سانو تیرا انداز اتنا پیارا لگے ہے، اسی تیرے سارے گناہ معاف کرن تو بعد تینو جنت دا ٹکٹ عطا فرما دیتے۔ پتہ کی چلیا جیڑا اپنے رشتہ داراں دے نال، اپنے دوست احباب دے نال صلہ رحمی کر دے بغیر کسی لالچ تو، بغیر کسی طمع تو، اللہ تعالیٰ او دے گناہاں نو معاف فرما کے انہوں جنت دا داخلہ نصیب فرما دیندے نے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن خالق کائنات فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔ اللہ اکبر، اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگوں، اے ترجمہ سننا ذرا، اللہ تعالیٰ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي، اللہ تعالیٰ دے کولو ڈر جاؤ، اللہ تعالیٰ دے کولو ڈر کے اپنی زندگی بسر کرو۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ، اس اللہ دے کولو ڈرو، کس اللہ دے کولو؟ جس اللہ دے سامنے اسی سوال کرنے آ، جس اللہ دے کولو اسی دعاواں منگنے آ۔ اللہ اکبر، بیمار ہو جائیے اللہ تعالیٰ دے اگے دعاواں کرنے آ، اللہ سانو شفاواں عطا فرما۔ غریب ہو جائیے دعاواں کرنے آ، اللہ سانو امیر بنا دے۔ مقروض ہو جائیے دعاواں کرنے آ، اللہ ساڈے قرضیاں نو ادا فرما دے۔ بے اولاداں دعا کرنے آ، اللہ نیک صالح اولاد عطا فرما دے۔ فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، اللہ دے کولو ڈر بھی جاؤ اور رشتہ داری نو جوڑو بھی، والارحام صلہ رحمی بھی کرو نا، والارحام تعلقات نو بحال بھی کرو۔ ان اللہ کان علیکم رقیبا،
اگر رشتے داری نو جوڑو گے اللہ تاں بھی ویکھ رہے نے، اگر صلہ رحمی کرو گے میرا مالک پھر بھی ساڈے تے نظراں لگا کے بیٹھے ہوئے نے، اگر اسی صلہ رحمی نہیں کران گے پھر بھی اسی اپنے اللہ دی نظر اندر اللہ اکبر۔ قرآن پاک دی آیت جڑی میں تہاڈے سامنے تلاوت کیتی ہے نا، اللہ تعالی نے اس آیت اندر فرمایا والارحام، قرآن پاک اندر والارحام دا کیا معنی؟ صلہ رحمی کرو نا، رشتہ داری جوڑو نا، والارگام تعلقات نو بحال کرو نا۔ اللہ تعالی نے اے جملہ اے لفظ قرآن پاک اندر 7 مرتبہ بیان فرمایا ہے نا، والارگام والارگام۔ اللہ تسی دسنا کی چاہتے ہو؟ اللہ تعالی فرماندے نے، توجہ میری طرف رہے، اللہ تعالی فرماندے نے کائنات دے لوگو ہفتے دے دن بھی 7 نے، جمعہ 1، ہفتہ 2، اتوار 3، سوار 4، منگل 5، بدھ 6، جمعرات 7، ہفتے دے دن بھی 7 نے۔ قرآن پاک اندر اللہ نے والارگام دا سیگا بھی 7 دفعہ بولی ہے نا۔ اللہ دسنا کی چاہتے ہو؟ اللہ تعالی فرماندے نے جنج دن 7 نے انج والارحام بھی قرآن پاک اندر 7 مرتبہ ہے۔ پتہ کی چلیا ہر دن صلہ رحمی کرنی پے گی، جمعے نو بھی صلہ رحمی کرنی گئے گی، ہفتے نو اتوار نو سوار نو، کوئی بھی دن ایسا خالی نہیں جس دن صلہ رحمی تو بغیر گزاریا جائے۔ پتہ چلیا اللہ تعالی قرآن پاک اندر نا والارحام دا سیگا 7 دفعہ بیان کر کے سانو پیغام دینا چاہتے نے کہ تسی ہر دن کی کرنا ہے؟ بولو تے صحیح، ہر دن صلہ رحمی کرنی ہے، ہر دن تعلقات نو جوڑنا ہے، رشتہ داری نو بحال کرنا ہے۔ آج کی ہوندہ ہے؟ آج بڑی معذرت دے نال اسی صلہ رحمی وال اتنا خاص خیال نہیں دیں دے، اسی بیٹھ کے میٹنگاں کرنے اسی بیٹھ کے کہہ لو مجلساں کرنے کہ فلاں بندے دی لڑائی کنج کروانی ہے، فلاں بندہ لڑے گا کنج، فلاں بندہ پریشان کنج ہوئے گا۔ ساڑھے معاشرے اندر اے عجیب انداز ہے، 2 ساتھی رل کے بہ جان، 4 ساتھی کٹھے بہ جان، غیبت چگلیاں اور کہہ لو اے اسی میٹنگ کرنے اس بندے دی لڑائی کنج ہوئے گی، اے بندہ لڑے گا کنج، پھر انہوں جا کے دے خلاف کری دے، انہوں او دے خلاف کری دے، دونوں دے اندر لڑائی پیدا ہو جاندی ہے، جھگڑا پیدا ہو جاندے۔ اسلام سانو اس چیز دی اجازت دیندہ۔ اللہ اکبر، اللہ حضرات تیری وقار، اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ تعالی فرماندے نے ان اللہ یامر بالعدل والإحسان وإيتاء ذی القربى۔ اللہ تعالی فرماندے نے کائنات دے لوگوں عدل بھی کرو، احسان بھی کرو، وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى، اور رشتہ داری نو، بولو توجہ ہے کہ نہیں؟ رشتہ داری نو جواب تسی، رشتہ داری نو جوڑو، رشتہ داری نو جوڑو۔ اللہ اکبر، اللہ ویکھنا ذرا میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا ایک واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام عید الاضحیٰ دا موقع نا، میرے پیغمبر قربانی کر
کرن تو بعد گوشت تقسیم فرماندے نے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح گوشت نو جناب کسے تھیلے کسے برتن اندر یا شاپر اندر کوئی انج دی چیز اندر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گوشت نو ڈال دینے اور فرماندے کینے اے میری بیوی خدیجہ دی فلاں سہیلی کر دیکھے آؤ نا اے میری بیوی خدیجہ دی فلاں سہیلی کر دیکھے آؤ نا اے گوشت فلاں سہیلی کر اے گوشت دا گیسا فلاں سہیلی کر اللہ اکبر اللہ کسے پوچھن والے نے پوچھیا اللہ دے پیغمبر جی اے کی معاملہ ہے میرے پیغمبر فرماندے نے میرے کولو سوال کرنے والوں میری بیوی اینا عورتاں دے نال صلہ رحمی کریا کرتی سی میں چاہنا میری بیوی دنیا تو چلی گئی ہے مگر میں اج بھی انہاں دے نال صلہ رحمی کراں اللہ اکبر اللہ حضرات دی وقار اے میرے پاک پیغمبر دی سنت تو ثابت گئے تے اج کی ہوندا ہے اج چلو عید الاضحیٰ گزر گئی ہے ماشاءاللہ کئی فریجاں اج بھی ایسیاں ہون گیاں کہ جنہ اندر عید قربان دا گوشت پیا ہوئے گا دینا گوارا نہیں کیتا اپنے رشتہ داراں دے اندر تقسیم کرنا گوارا نہیں کیتا اور اپنے ہی پیٹ تے ہاتھ مارے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدو تسی اپنے گھر دے اندر کوئی بھی سالن بناؤ ہانڈی پکاؤ فرمایا کہ او دے اندر پانی زیادہ ڈال لو شوربہ زیادہ کر لو حضور کس وجہ تو فرمایا اس سالن نو شوربہ زیادہ ہوئے گا کوئی بھائی ایسا ہمسایا نال دا ہو سکتا انہیں سالن نہ پکایا ہوئے انہوں پوچھو میرے بھائی تینوں سالن دی ضرورت تے نہیں تینوں کسے چیز دی ضرورت تے نہیں مگر بڑی معذرت دے نال اج کی ہوندا ہے ایک بھائی سکا ماں جمیا او جناب ٹکے کباب کوئی ایٹما کھا رہے تے نال دا بھائی جیڑا او انتظار کر رہے کہ کدو میرے آستے روٹی آئے تو میں روٹی تناول فرماواں میرے بھائی ان دا نام صلہ رحمی ہے اس چیز دا نام خود بھی کھانا تناول کرو اور اپنے رشتہ داراں دا بھی خیال اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے سننا ذرا سننا میرے پاک پیغمبر اٹھاؤ سیرت دیاں کتاباں الرحیق المختوم دے اندر بھی یہ واقعہ موجود ہے نا اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام او پیغمبر نے میرے پیغمبر نے تے غیر مسلمہ دے نال کفار دے نال میرے پیغمبر نے صلہ رحمی دا درس دیتا ہے نا آج بڑی معذرت دے نال میں بھی مسلمان ہاں تسی بھی مسلمان ہو میرے پیغمبر نے کفار نو درس دیتا ہے نا میرے پیغمبر نے کفار دے نال صلہ رحمی دا درس دیتا ہے نا آج ساڑھے کئی ویر مسلمان نے اس درس تو جناب کھالی نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے نام کیا گیا سمامہ بن عسال رضی اللہ تعالیٰ عنہ این مکے والیاں دا میرے پیغمبر دے صحابی نے گلہ بند کر دیتا ہے نا مکے دے لوگ جڑے نے بھوک اندر مرن لگ پے نے بھوک دے نال نڈگال ہو گئے نے پیاس دے نال نڈگال ہو گئے نے اور مکے دے کافر جڑے نے چودھری جڑے نے بیٹھ کے مشورہ کر دینے آؤ نہ چلیے اور پیغمبر دے کول جا کے عرضہ کریے اللہ دے پیغمبر جی تواڈے غلام نے تواڈے صحابی نے گلہ بند کر دیتا ہے نا اے بارے کوئی حالت نکالو نا کئی بیٹھ کے کہندے نے ساڈا نک نہیں رہنا اسی مسلماناں دے نبی دے نال جنگاں لڑیاں نے اج اسی او دے دروازے تے جائیے کس نک دے نال جائیے نا اللہ اکبر ہن مشورہ ایک ہو گیا ہے اگر کوئی
اللہ دے نبی نو خط لکھ کر کے بیچ دو نا اللہ دے نبی جی تواڈے صحابی نے گلا بند کر دیتا ہے نا اللہ دے نبی جی گندم دا راشن بند کر دیتا ہے نا اللہ دے نبی جی اسی بھکھے تے پیاسے تڑپ رہے ہیں نا ایدا کوئی نہ کوئی حل تے نکالو نا میرے پیغمبر دے کول خط پہنچیا ہے نا اے سننا ذرا صلہ رحمی میرے پیغمبر نے خط پڑھے پڑھن تو بعد میرے پاک پیغمبر نے خط لکھوایا ہے نا لکھوان تو بعد میرے پیغمبر نے خط اندر کی لکھوایا ہے اے سمامہ انہ دا گلہ کھول دے بے شک کافر نے بے شک میری توگین کر دینے ہے تے میرے داد کے نے کون نے مکی اندر کون کفار میرے پاک پیغمبر دے یعنی کہ داد کی اندروں سی میرے پیغمبر نے فرمایا سمامہ انہاں دے گلے نو کھول دیتا جائے انہاں نو راشن تقسیم کر دیتا جائے کیوں میرے کولو برداشت نہیں ہوندا اے میرے داد کے اندروں نے بھوک اندر پیاس اندر اے ولکن تڑپن تے اج سکا پائی سکے پائی نو بھوکا ویکھ کر کے پیاسا ویکھ کر کے خوش ہوندا ہے خوشی دے اثار نظر آندے نے اور کہندا کیے میں محنت کر کے کمائی کر کے اے کاراں لگیاں نے بنگلے گاڑیاں کوٹھیاں بنا لیاں نے انہیں محنت نہیں کیتی تے اج تاں بھوکا پیاسا مردا پیا ہے شریعت سانو اس چیز دی اجازت نہیں دیندی شریعت کی کہندی ہے اگر کوئی بھائی غریب ہوئے او دے نال تعاون کرو او دے نال پیار کرو محبت کرو صلہ رحمی کرو او دے نال صلہ رحمی کرن دی وجہ تو اللہ تیرے تے راضی بھی ہو جائے گا اور تیرے مال اندر اللہ برکت دا نزول بھی فرما دے گا اللہ اکبر اللہ اے سننا ذرا بنی اسرائیل دی قوم دا واقعہ اے صلہ رحمی اپنے دلان تے نوٹ کر کے لے کے چلے جاؤ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام فرما دینے بنی اسرائیل دا ایک بندہ غریبی آ گئی ہے غریبی اندر پریشان ہو گیا ہے نا او دے کولو زمین دا تھوڑا جا ٹکرا ہے نا زمین دا تھوڑا جا حصہ ہے نا انہیں اپنی زمین نو اپنے دوسرے بھائی نو کسی رشتہ دار نو فروخت کر دیتا ہے نا فروخت کرن تو بعد پیسے لے کے اپنے گھر اندر آ گیا ہے وہ اپنے گھر اندر چلا گیا ہے کچھ دن گزرن تو بعد اس جس بندے نے زمین خریدی ہے نا حل لے کے زمین دے اندر چلا گیا ہے نا حل چلاندہ ہے نا حل چلاندیاں زمین دے اندروں سونے دا مٹکا نکلیا ہے نا سونے دا مٹکا اینج کندے تے رکھیا ہے نا حل اتھے چھوڑیا ہے نا آگے آتے دروازے تھے آگے کی کہندے دروازہ کھٹکھٹاندہ ہے کھٹکھٹان تو بعد کہندہ ہے میرے بھائی اے سونے دا مٹکا جیڑا ہے نا تیرا سونے دا مٹکا ہے نا اینو پکڑ لینا وہ کہندہ اگر سونے دا مٹکا میرے کول گندا میں زمین تینو کیوں بیچ دا اے نہیں میرا نہیں لے کر کے چلا جا انہیں کیا میں زمین اندر حل چلاندہ پیاوا حل چلاندیاں حل دنال اٹک کے سونے دا مٹکا باہر نکلیا ہے نا زمین تیری سی مٹکا بھی تیرا ہے مٹکا رکھنا جواب سننا ذرا ایک ہی کہندے پہلے زمین میری سی کون میری زمین نہیں کیونکہ میں تینوں بیچ دیتی ہے نا تیرے کولو پیسے نہیں لینے ایک کہندے میرے بھائی پیسے میں تینوں زمین دے دیتے نے سونے دے مٹکے دے نہیں دیتے ایک کہندے میرے بھائی میں پیسے تیرے کولو زمین دے لینے سونے دے مٹکے دے نہیں لے اللہ اکبر کیسا پیار ہے کیسی محبت ہے کیسی صلہ رحمی ہے سونے دا مٹکا ہے دونوں دے اندر بحث ہو رہی ہے نا تو تکرار ہو رہی ہے
ओ कहंदे सोने दा मटका तेरा है, ओ कहंदा सोने दा मटका तेरा है ना। अल्लाहु अकबर, अल्लाह कर दिया करा दिया। बाज तफसीरां अंदर लिखिया है ना, अल्लाह ताला ने आसमाना तो फरिश्ता भेज दिता है ना, इन्हां दा फैसला करके आना। बाज जगह ते लिखिया है कोई अल्लाह दा नेक बंदा है ना, खैर बंदा आ गया है ना, आग के सामने खड़ा हो गए, आंदा की है अल्लाह दे बंदियों क्यों लड़ाई ते झगड़ा करते पे हो। इन्हां ने सारा मंजर दसिया, असी सोने दे मटके दी वजह तो लड़ते पे आ। एक कहंदे तेरा है, दूसरा कहंदे तेरा है। अल्लाहु अकबर अल्लाह। तीसरा बंदा कहंदे अगर इजाजत दो ते तुहाडा फैसला मैं कर दवा। जी जी साडे भाई करो ना फैसला। फैसला कौन लगाए ना, ये कहंदे भाई जान अखा बंद करो ना। करन तो बाद अल्लाहु अकबर, दोनों ने अखा बंद कर लिया ने। इन्हें कुछ देर सोचन तो बाद कहंदा की है अखा खोल लिया जान, मेरे सामने फैसला जड़ा है ना ये दोबारा रखिया जाए। दोबारा रखिया गया है। कहंदा की है तेरे घर कोई औलाद गए, एक बोल के कहंदा अल्लाह ने मैनू एक बेटा अता फरमाया है ना। दूसरा कहंदा अल्लाह ने मैनू एक बेटी अता फरमाई है ना। ये हुण तीसरा बंदा जवाब देंदे फैसला कर दे। कहंदा की है उन्हां दोनों दी शादी करवा दो, सोने दा मटका उन्हां नू दे दो। अल्लाह ताला इस सिला रहमी दी वजह तो सोने दा मटका भी खर्च हो जाएगा, अल्लाह भी राजी हो जाएगा, सिला रहमी भी हो जाएगी, ताल्लुक भी जुड़ जाएगा ते अल्लाह राजी हो जाएगा। एक ही है सोने दा मटका ते दोनों अंदर बहस किदी हो रही है तेरा तेरा, यानी क्यों कह रहे तेरा, दूसरा कह रहे तेरा। एक उन्हां लोगों का ईमान सी ते अज साडा ईमान क्या है। अज साडा ईमान इंज दे असी कहने ऐ भी मेरा, ऐ भी मेरा, ऐ भी मेरा, सब कुछ ही मेरा। तकरीबन 3-4 दिन का वाकया है। कसूर दे इलाके अंदर दो भाई आपस अंदर जमीन दे तनाजे की वजह तो, जमीन की वजह तो लड़े ने, लड़ाई हुई है। ते एक भाई ने बंदूक उठाइए, राइफल उठाइए और अपने भाई नू गोली मारीए। और भाई नू गोली मारन तो बाद ओदे 4 बेटियां नू गोली मार के इस दुनिया तो रिहलत यानी कि इस दुनिया तो खत्म कर दिते। किस वजह तो? एक जमीन दे टुकड़े की वजह तो। साडा ईमान है। ऐसे वाकयात रोजाना नजर आते ने। एक वट की वजह तो, एक कह लो थोड़ी जी जमीन के टुकड़े की वजह तो असी भाई भाई नाराज हो जाने। सारी जिंदगी तू तकरार करने, सारी जिंदगी ये वट ते दूर की बात है। साडे माशरे के अंदर पानी की वजह तो लड़ाई हो जाती है। एक कहते वारी मेरी है, दूसरा कहता वारी मेरी है। यानी कि एक मिनट की वजह तो लड़ाई झगड़े गाली गलोच होती है। मेरे भाई अगर ऐसा ईमान होएगा, ऐसे ईमान का अल्लाह नू फायदा। ईमान कैसा होए? ईमान जैसा बनी इसराइल दे इन्हां 2 बंदियां दा है। जमीन दे अंदरों अज भी अज असी परेशान रोने, दुआवा करवाने, करने, अल्लाह बारिश बरसा दे, बारिश आ जाए, अल्लाह बारिश बस कर दो। और जो गंदम तैयार हो जाए असी कहने दुआवा करने करवाने, फसल ज्यादा निकल आए ते दुआवा पता क्यों नहीं असर रख दिया। इन्हां दी एक वजह है। वजह क्या है? साडे दिलां अंदरों सिला रहमी खत्म हो गई है। साडे दिलां दे अंदरों ताल्लुकात दी मोहब्बत खत्म हो गई है। अल्लाह की कसम है जमीन अज भी सोना उगल सकती है अगर तेरे दिल अंदर सिला रहमी होए।
اج زمین اندروں اناج کیوں کم ہے، کیوں زمین اندروں سونا نہیں نکلتا پیا؟ اسی وجہ تو کیونکہ ساڈے اعمال گندے ہو چکے نے، ساڈا ہر بھائی ساڈے تو پریشان ہے۔ اور یقین منو کہ اج بھائی بہنا پریشان نے، بلا کے ایک دوسرے نو راضی نہیں۔ کس وجہ تو؟ اس دولت دی وجہ تو، اس پیسیاں دی وجہ تو، زمین دی وجہ تو۔ جدو معاملات انج دے ہو جان گے پھر آسمانہ تو اللہ دی رحمت دا نزول۔ اللہ اکبر، اللہ دا قرآن، اللہ تعالی صلہ رحمی دے متعلق فرما رہے نے وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ۔ اللہ فرما دے نے کائنات دے لوگو، جیڑا بندہ اے سننا ذرا، جیڑا بندہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ، جس چیز نو اللہ نے جوڑن دا حکم دیتا ہے نا، جیڑا بندہ اس چیز نو توڑ دے نا، جیڑا بندہ اس چیز تو کنارہ کشی کر جاندے نا، اللہ نے سانو کس چیز دا حکم دیتا ہے نا، اللہ نے سانو صلہ رحمی دا حکم دیتا ہے نا۔ جیڑا بندہ صلہ رحمی نو توڑ دے نا، تعلقات نو توڑ دے نا، رشتہ داری نو توڑ دے نا، اللہ اس بندے نو ذلیل کر دیندے نے، اللہ اس بندے نو خوار کر دیندے نے۔ اللہ اکبر، اللہ ادھر میری ویکھنا ذرا توجہ میری طرف رہے۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے سننا ذرا، جیڑا بندہ قطع تعلقی کر دے نا، رشتے داری نو جوڑ دے نا، او دے تے تین طرح دا عذاب نازل کیتا جاندا نا، انہوں تین سزاواں دے نال دو چار ہونا پیندا نا۔ اللہ اکبر، پہلی سزا اللہ دا قرآن گئے، اللہ فرماتے نے اولائک لہم اللعنہ، اللہ دی اس بندے تے لعنت نا جیڑا بندہ قطع تعلقی کر دینا، جیڑا بندہ صلہ رحمی نو توڑ دینا، جیڑا بندہ رشتے داری نو ختم کر دینا، اس بندے تے اللہ دی لعنت گئے۔ کائنات دے لوگو اے جملہ چھوٹا نہیں، اگر تہاڈی سمجھ اندر نہیں آیا تے کوئی بات نہیں۔ اللہ اکبر، اور مثال دے نال سمجھانا چاہنا، اج مینوں کوئی بندہ کہ یا تہانوں کوئی بندہ کہ تیرے تے لعنت کوئے، اسی برداشت نہیں کرنے۔ کیوں نہیں کرنے؟ کیونکہ لعنت لفظ ایسا ہی نا جس بندے تے اللہ دی لعنت گئے، جس بندے تے اللہ دی پھٹکار گئے، وہ بندہ دنیا اندر بھی ذلیل ہے، آخرت اندر بھی ذلیل ہے۔ کائنات دے لوگوں اے پہلی سزا جے اس بندے دی جڑا قطع تعلقی کر دے۔ اللہ اکبر، دوسری سزا سننا ذرا، اس مجمع اندر بھی کئی میرے بھائی ایسے بیٹھے نے قطع تعلقی کر دینے، صلہ رحمی نو توڑ دینے، سال کا سال ہو گئے، ویر ویرہ دے نال ناراض نے، بہن بہنا دے نال ناراض نے، ویر اپنی بہناں نو دروازے تے بلانا گوارا نہیں کردا۔ میرے ویر غور کرنا، توجہ کرنا۔ اللہ اکبر، دوسری سزا اللہ دے پیغمبر فرماندے نے، صحیح البخاری ہے، لا يدخل الجنت قاطع، اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا بندہ صلہ رحمی نو توڑ دے نا، قطع تعلقی کر دے، اللہ نو کدی جنت دا دروازہ گزرن دین گے، کدی وہ بندہ جنت اندر داخل ہو سکتا نہیں ہو سکتا جیڑا بندہ قطع تعلقی کر دے۔ میرے بھائی، اگر تیری زندگی اندر قطع تعلقی ہے تے تم جتنیاں مرضی نمازاں پڑھیا، روزے رکھیا، جنت اندر جا سکتا؟ بولو، جنہ نے قطع تعلقی کیتی ہے وہ بھی بولو، جنہ نے صلہ رحمی کیتی ہے وہ بھی بولو، جنت اندر جا سکتا نہیں جا سکتا؟ ایدی دلیل کیا ہے؟ امام احمد رحمہ اللہ اپنی کتاب اندر ایک حدیث نقل فرما دینے، سماعت فرمانا ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم. اے تیسری سزا سننا ذرا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو فرماندے نے کائنات دے لوگوں اللہ دے دربار اندر اللہ دی عدالت اندر انسان دے اعمال جڑے نے شب جمعہ نو پیش کیتے جاندے نے. ایک روایت اندر آندے سوار اور جمعرات نو پیش کیتے جاندے نے. اور انسان دے اعمال دی پیشی ہر روز بھی اللہ دی عدالت اندر گویا کر دیے نال. اللہ اکبر. سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی عدالت اندر شب جمعہ نو انسان دے اعمال لے کر کے فرشتے جاندے نے. انج کر کے اللہ دے سامنے رجسٹراں نو رکھیا جاندا ہے نا. اللہ تعالی پورے ہفتے دیاں نیکیاں بھی ویندے نے پورے ہفتے دے گناہ بھی ویندے نے. کائنات دے لوگوں اگر اے حدیث سمجھ اندر آ جائے تے قطع تعلقی ختم ہو سکتی ہے. رشتے داری نو توڑن دا جڑا نظام ختم ہو سکتا ہے. اینو میرے ویر سمجھ لینا. پورے خطبے تے توجہ نہیں کیتی تے کوئی گل نہیں. ایسے جملے تے ایسے حدیث تے غور کر لینا ذرا. اللہ دے پیغمبر فرماندے نے اللہ تعالی انج کر کے رجسٹر ویندے نے. ویکھن تو بعد گناہ بھی نظر آندے نے تے نیکیاں بھی نظر آندیاں نے. اللہ اکبر. نیکیاں اندر نمازاں بھی نے روزہ بھی ہے گج بھی ہے زکات بھی ہے ہر نیک عمل موجود ہے. مگر گناہ اندر ایک گناہ ایسا ہے جڑا گناہ قطع تعلقی دا گناہ ہے صلہ رحمی نو توڑن دا گناہ ہے رشتے داری نو جوڑ توڑن دا گناہ ہے. اپنے بھائی دے نال لڑائی کیتی ہے ہفتہ گزر گیا ہے صلح نہیں کیتی. اللہ اکبر. اللہ تعالی ویکھن تو بعد فرمان گے اے میرے فرشتیوں رجسٹر نو لے کر کے چلے جاؤ. مینوں اس گندے بندے دے نیک عمل دی کوئی ضرورت نہیں. کیونکہ اس بندے نے میرے حکم دی خلاف ورزی کی ہے. اپنی بات نہیں کر رہا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان سنا رہے ہیں. میرے بھائی تیری فجر کس کام اندر تیری تہجد ظہر عصر مغربی شام کس کھاتے گئی کسے کھاتے بھی نہیں. اگر تیرا بھائی تیرے نال ناراض ہے تیری بہن تیرے تے ناراض ہے تیرا والدین تیرے تے ناراض ہے تیریاں نمازاں فائدہ دے سکدیاں نہیں دے سکدیاں. کس وجہ تو کیونکہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ تو اللہ دے حکم دی خلاف ورزی کیتی ہے. وعدہ کرو کہ اج دا خطبہ سنن تو بعد جاندیاں اپنے بھائیاں دے نال کی کرنا ہے. اللہ اکبر. اللہ اے سننا ذرا سننا. مسجد قباء گئے مسجد قباء دے خطیب صاحب سنن دا مزہ تے تھا ہے نا بندہ اس واقعہ دی طرح اپنی زندگی نو تبدیل کر لے. مسجد قباء دے خطیب صاحب خطبہ ارشاد فرمان لگے نے اس طریقے دے نال صلہ رحمی دا مضمون بیان فرما رہے نے تعلقات نو جوڑن دا عنوان بیان فرما رہے نے رشتے داری نو بحال کرن دا عنوان بیان کر رہے نے. اللہ اکبر. اللہ اے پورے مجمع دے اندر مسجد قباء جنہاں نے ویکھیے انہاں نو پتہ ہے مسجد قباء کتنی وسیع ہے کتنی بڑی ہے. پورے مجمع پوری مسجد دے اندر جتنے لوگ تشریف فرمانے انہاں لوگاں دے اندروں دو بندے ایسے بندے نے زارو قطار روئی جاندے نے آنسو صاف کری جاندے نے اور روئی جاندے نے. اللہ اکبر. خطیب دی پورے مجمع تے نظر ہویا کر دیے نا. اللہ اکبر. خطیب صاحب مسجد قباء دے جڑے خطیب نے ویکھ رہے نے کہ دو بندے زارو قطار روئی جا رہے نے. جمعے دے اندر بھی خطیب صاحب نے خیال کیتا غور
کیتا پتہ نہیں کس وجہ تو روندے پے نے. اتفاقاً خطبہ ختم ہویا ہی نہ وہ دونوں دروازے تے باہر گزرے نے. دروازہ کراس کر دیا دونوں پائی آپس اندر گلے لگ کے تے روندے پے نے. جس طرح مسجد اندر خطبے دے دوران زارو قطار رو رہے سن اسی طریقے دے نال مسجد تو باہر نکل کے گلے لگ کے روندے پے نے. خطیب صاحب قریب کھڑے ہو گئے نے. ویکھن تو بعد فرماندے نے اللہ دیو بندیو کیوں روندے پے ہو نا, اللہ دیو بندیو کیوں آنسو بگاندے پے ہو نا. انہاں نے دسیا امام جی خطیب جی اے میرا سگا بھائی نا ماں جمیا ایک پیٹ اندروں سی دونوں بھائیاں دی ولادت ہوئی نا. امام صاحب کئی سال گزر گئے نے, کئی دن گزر گئے نے, کئی مہینے گزر گئے نے, نہ ان مینوں کدی بلائے تے نہ میں کدی بلایا ہے. اج تسی عنوان صلہ رحمی دا شروع کر دیتا ہے نا, اج تسی عنوان تعلقات نو جوڑن دا شروع کر دیتا ہے نا. نہ میرے کولوں ریا گیا ہے نہ اے دے کولوں ریا گیا ہے. اسی دونوں ویر سکے آپس اندر گلے لگ کے تے صلح کر لئیے. سنن دا مزہ میرے بھائی تا ہے کہ انسان خطبہ سنے احادیث سماعت کرے تے کرن تو بعد زندگی اندر ایک نخار پیدا ہو جائے. تے یہ سننا ہی صرف کنا دے چسکے واسطے ہے, کنا دے مزے واسطے ہے. مسجد اندروں سنیے دروازہ کراس کیتے اپنے کنا نو چاڑے, چاڑن تو بعد پھر وہی انداز ایسی عبادت دا اللہ دے ہاں کوئی فائدہ. اور کئی بندے نا صلح اس وجہ تو بھی نہیں کر دے, وہ دی وجہ میں تو آڑے سامنے رکھن لگا سننا ذرا. کئی بندے اس وجہ تو اے میرا بھائی ہے تے میں ایدہ بھائیاں, میں رشتے اندر بڑا ہاں اے چھوٹا ہے, میں امیر ہاں اے غریب ہے, تے میں ایدے نال بیل کران تے میرا ناک بولو میرا ناک. یار بھائی ناک اندر ہے کی, ناک اندر گند تو علاوہ کوئی اور چیز بولو گاندھی ہے نا, ناک اندر ایدے تو علاوہ کوئی چیز نہیں. نک نک لگا کے رکھیے اور اپنے پائیاں دنال قطع تعلقی کر کے بیٹھیے, ناراض ہوئے میں دولت مند ہاں, میں امیر ہاں, میں بڑا ہاں. اسلام اندر اس چیز دی کوئی اجازت اے تہاڈے سامنے ایک واقعہ رکھن لگا سننا ذرا. تہاڈی شان انہاں دے برابر کیا, انہاں دے غلاماں دے, انہاں دے سواریاں دے پیراں دے نال لگنے والی جو دھول ہے مٹی ہے اسی تے او دا مقابلہ بھی کر سکدے, ساڈی تے شان اونی بھی نہیں. ایویں خامخواہ تعلقات توڑیا نہ کرو. دولت مند ہون دی وجہ تو اپنے آپ نو امیر کہلان دی وجہ تو آؤ میں توانو دو ایسے امیر زادے بخاواں کہ جنہاں نے صلح دا انداز کنج ساڑھے سامنے بیان کیتے. اللہ اکبر اللہ. آخری واقعہ گئے اللہ اکبر سیدنا علی رضی اللہ تعالی, سارے کہو رضی اللہ تعالی, رضی اللہ تعالی کو کون نے میرے پیغمبر دے صحابی نے خلفائے راشدین دے اندروں نے. اللہ اکبر. انہاں دے بیٹے دا ایک دا نام حسین حسن گئے, دوسرے دا نام محمد بن حنفیہ رحمہ اللہ گئے. حسن صحابی ہے, محمد بن حنفیہ تابعی ہے. اللہ اکبر اللہ. دونوں دے درمیان کسے وجہ تو کسے گل تو لڑائی ہو گئی نا, جھگڑا ہو گیا نا, اختلافات شروع ہو گئے نے. اللہ اکبر اللہ. زندگی گزر دی جا رہی ہے نا, دن گزر دے جا رہے نے, گزر دیا کائنات دے لوگوں کافی دن ہو گئے نے. ایک دن محمد بن حنفیہ رحمہ اللہ خط لکھ دینے, لکھ دے کینے حسن تو فاطمہ دا بیٹا ہے نا, میں حنفیہ دا بیٹا وا, تیرا مقام میرے تو زیادہ ہے اور رتبے اندر بھی تو بڑا ہے نا. میں اللہ دے پاک پیغمبر
علیہ السلام دا فرمان پڑھیا تے سنیا بھی ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر نے فرمایا جیڑا بندہ رتبے اندر بڑا گویا کر دینا، جیڑا بندہ عزت اندر بڑا گویا کر دینا، وہ پہل اندر صلح اندر پہل کر دینا۔ اللہ اکبر۔ رشتے داری نو جوڑن اندر پہل کر دینا۔ اے سننا ذرا بڑیو سننا، چودھریو تسی بھی سننا ذرا، نک نک دی گل نہ کریا کرو۔ اللہ اکبر۔ اللہ کائنات دے لوگو انج کر کے سیدنا حسن تک خط پہنچیا ہی نہ، سیدنا حسن نے خط پڑھیا ہی نہ، پڑھن تو بعد مفسرین فرماندے نے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے خط پڑھن تو بعد زمین تے سٹیا ہی نہ، سٹن تو بعد ننگے پیری دوڑ لگا دیتی ہے نا، جوتا پان دا موقع بھی نہیں ملیا، دوڑ دیا جاندے نے جا کے اپنے ویر دے سامنے ہاتھ بن لینے، سینے نال لگا لیے، لگان تو بعد کہندے نے میرے محمد بن حنفیہ پائی اللہ دی رضا واسطے مینوں معاف کر دینا، میرے پائی میرے نال صلح کر لینا۔ کائنات دے لوگو اے انہاں لوگاں دا انداز دینا آیا کہ تیری شان حسن تو زیادہ ہے، محمد بن حنفیہ تو زیادہ ہے، نانا میرے پائی اسی دی انہاں دے قدمہ دے نال لگنے والی دھوم دا مقابلہ بھی نہیں کر سکتے، مگر میرے پاک پیغمبر دے صحابی سیدنا علی دے بیٹے نے صلح اندر پہل کی دیئے تے سانوں بھی چاہیے اسی صلح اندر پہل کریے، صلح اندر پہل کرانگے، دنیا بھی کامیاب ہو جائے گی، آخرت بھی اللہ کامیاب بنا دے گا۔ حضرات دی وقار پتہ کی چلے ہے کہ صلح اندر کوئی میعاد نہیں، کوئی یہ لمٹ نہیں کہ میرے نال چھوٹا پہل کرے میرے نال بڑا پہل کرے، جدے دل تے اللہ دا قرآن اور پیغمبر دا فرمان اثر کر دے کوئی پہل کر لے۔ تو تائیں اللہ دے قرآن نے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، فرمایا اس اللہ دے کرو ڈر بھی جاؤ اور صلہ رحمی بھی کرو، اس اللہ دے کرو ڈر بھی جاؤ تعلقات نو جوڑو بھی، اس اللہ دے کرو ڈر بھی جاؤ رشتہ داری نو۔ میں تہاڈے کولو ایک وعدہ لینا ہے، وعدہ تسی میرے نال نہیں کرنا اللہ دے نال کرنے، مسجد اندر بیٹھے ہو وعدہ کرو آج تو بعد قطع تعلقی آواز ہے، آج تو بعد قطع تعلقی نہیں کرنی، جڑے پائی آپس اندر ناراض نے اللہ دی رضا ہے، اللہ دی رضا واسطے دو خطبے سماعت کرن تو بعد اگر کوئی پائی نے ہلے بھی صلح نہیں کرنی، او دے دل اندر او دے دل دی غفلت ہے، میرے پائی آج جاؤ مسجد دا دروازہ کراس کرن تو بعد ایک دوسرے نو سینے دے نال لگا لو، سینے دے نال لگانا تہاڈا کام ہے اور ساری زندگی دے گناہ معاف کرنا میرے اللہ دا کام ہے۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔